بسم اللہ الرحمن الرحیم قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین۔ سانوں تے لوڑ کوئی نہیں لب کے لیا ندی، مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی۔ سانوں تے لوڑ کوئی نہیں لب کے لیا ندی، مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی۔ ساڈیاں تے لوڑاں تھوڑاں مدنی مکا گیا، ساڈیاں تے لوڑاں تھوڑاں مدنی مکا گیا۔ دینی دنیاوی گلاں سبے سمجھا گیا، لوڑ نہیں سو رہن دتی اُراں پراں جان دی، لوڑ نہیں سو رہن دتی اُراں پراں جان دی۔ جگ وچ تم پہ گئی مدنی سلطان دی۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے، درود و سلام آقا کائنات امام الانبیاء خطیب الانبیاء امام الحرمین سید الثقلین تیرے تے میرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وتعالی آلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے۔ سامعین محترم، جیڑا قرآن مجید دا بابرکت عالی ذیشان مقام تسا سامعین دے سامنے تلاوت کیتا، اللہ رب رحمان فرما رہے نے اے محبوب پیغمبر سونیو اپنی زبان نبوت اندروں ارشاد فرماؤ کہ میرا جینا میرا مرنا اللہ رب رحمان واسطے۔ حضرات جڑے بندے وفات النبی دے منکر نے، اللہ رب رحمان خود اعلان فرما رہے نے کہ محبوب اپنی زبان نبوت اندروں ارشاد فرماؤ کہ توڑا جینا توڑا مرنا توڑی قربانی اللہ رب رحمان واسطے۔ حضرات ربیع الاول دا مہینہ محبوب پیغمبر اس مہینے اندر دنیای کائنات اندر تشریف لے کے آئے۔ محبوب پیغمبر دا آنا اہلا و سہلا مرحبا، اور ایسے ہی مہینے اندر محبوب پیغمبر اس دنیا کائنات تو رحلت فرما گئے۔ محبوب پیغمبر بڑیاں عظمتاں والے بڑیاں شاناں والے، میرے آقا بڑی شان و شوکت رکھن والے۔ حضرات ایسے ہی مہینے دا بہت بڑا عظیم سانیہ محبوب پیغمبر دی وفات ہے۔ محبوب پیغمبر دی آمد ہوئی، مکے نو بھی عظمت مل گئی۔ مکہ بستی نو اللہ پاک نے عزتاں نال مالا مال فرمایا۔ محبوب پیغمبر دی آمد یسرب اندر ہوئی، اللہ پاک نے
یسرب نو مدینۃ الرسول بنا چھڑیا۔ جس چیز دی نسبت آمینہ دے لال نال جڑ دی گئی مل دی گئی، اللہ پاک نے اس جگہ نو بھی عظمت والا بنا دیتا، شان و شوکت والا بنا دیتا۔ محبوب پیغمبر دی آمد دے نال مکہ بھی روشن ہو گیا، مدینۃ الرسول بھی روشن ہو گیا۔ جدوں محبوب پیغمبر دی رحلت ہوئی، محبوب پیغمبر دے صحابہ بیان کردے نے کہ مکے مدینے اندر کہرام مچ گئی، سیاہی ہر پاسے چھا گئی ہے۔ محبوب پیغمبر دی وفات ہوئی، مکے مدینے اندر سیاہیاں پھیل گئیاں۔ حضرات آؤ، میں تھوڑے جے ٹائم دے اندر وفات النبی صلی اللہ علیہ وسلم دی موضوع تسا احباب دی چولیاں دی زینت بنانا چاہنا۔ آؤ پہلی گزارش اللہ پاک دے قرآن چو اللہ ذوالجلال فرماندے نے، اے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل ہویا ہے۔ اللہ رب رحمان فرما رہے نے، قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ حضرات جبرائیل دے ذریعے آمینہ دے لال دے سینہ پاک دے اللہ ذوالجلال نے قرآن پاک دا نزول فرمایا ہے۔ اللہ فرماندے نے، سونیو اپنی زبان نبوت اندر ارشاد فرماؤ، قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ حضرات اللہ پاک نے آمینہ دے لال دے سینہ پاک تے حضرات قرآن پاک دیاں ایتاں دا نزول فرمایا۔ اللہ فرماندے نے، سونیو کونا میرا مرنا میرا جینا اللہ رب رحمان واسطے، قل ان صلاتی۔ حضرات رب ذوالجلال فرما رہے نے، سونیو آکھو میری نماز اللہ رب رحمان واسطے، قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ سونیا محبوب پیغمبر دا جینا، محبوب پیغمبر دا زندہ رہنا، آمینہ دے لال دا اس دنیا کائنات تو جانا، للہ رب العالمین۔ اللہ رب رحمان واسطے حضرات امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو جمع فرمایا ہے۔ میرے آقا فرماندے نے، صحابیو تیاری کر لو۔ حضرات محبوب پیغمبر حج واسطے اپنے صحابہ نو تیار پیا کر دینے، آمینہ دے لال دے جانسار تیار ہوئے۔ حضرات محبوب پیغمبر حضرات حج واسطے مکہ پاک اندر تشریف لے جاندے نے۔ حجۃ الوداع آمینہ دے لال نے اپنی زندگی اندر ایک حج کیتا ہے حضرات، جس دا نام حجۃ الوداع رکھیا گیا ہے۔ محبوب پیغمبر دے صحابہ بھی تشریف فرمانے، آمینہ دے لال مناسک حج پہ ادا کر دینے، نالے میرے آقا فرماندے نے، صحابیوں
صحابیو میں محمد کو لو جو پوچھنا جے پوچھ لو صلی اللہ علیہ وسلم. میرے آقا حضرات اس طرح مناس کے حج نو ادا پیا کر دینے نالے میرے آقا اپنے صحابہ اندر اعلان فرما رہے نے صحابیو اگر کسے بندے نو کو مسئلے دی ضرورت ہے میں محمد کو لو پوچھ لو. میرے آقا اپنے صحابہ اندر اعلان پیا فرما رہے نے حضرات آؤ اللہ پاک نے جبرائیل دے ذریعے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن پاک دا نزول فرمایا. اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. حضرات قرآن پاک دا مقام لے کے جبرائیل آمینہ دے لال دے سینہ پاک دے نازل ہوئے آئے. جبرائیل آندے نے سونیو الیوم اکملت لکم دینکم الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی. حضرات جبرائیل دے ذریعے آمینہ دے لال دے سینہ پاک تے اللہ ذوالجلال نے قرآن پاک دا نزول فرمایا ہے. میرے آقا نے قرآن پاک دیا آیات اپنے صحابہ نو پڑھ کے سنایا. میرے آقا فرماندے نے صحابیو میرے کولوں نے جبرائیل آئے نے تے جبرائیل آندے نے سونیو الیوم اکملت لکم دینکم سونیو اج دے دن تہاڈے تے دین اسلام نو مکمل کر دتا گیا ہے. حضرات جڑا پروسیزن آمینہ دے لال لے کے دنیا کائنات اندر آئے نے میرے آقا جڑا مشن لے کے اس دنیا کائنات اندر آئے محبوب پیغمبر دا مشن پورا ہو گیا ہے. سونیو آج دے دن توڑے تے دین اسلام نو مکمل کر دیتا گیا ہے. حضرات میرے آقا نے قرآن پاک دا مقام پڑھ کے اپنے صحابہ نو سنایا. آقا فرماندے نے الیوم اکملت لکم دینکم. حضرات میرے آقا فرماندے نے صحابیو آج میرے تے دین اسلام مکمل ہو گیا ہے. جو اللہ پاک نے ڈپٹیاں لائیاں سی آج میں محمد نے پوریاں کر دیتیاں نے. آج دین اسلام مکمل ہو گیا ہے. حضرات جدو آمینہ دے لال نے قرآن پاک دا مقام پڑھیا صحابہ دے اندر خوشی دیاں لہران دوڑ گئیاں. آج دین اسلام مکمل ہو گیا ہے. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم تے دین اسلام نو مکمل کر دیتا گیا ہے. میرے آقا دا ہر صحابی خوش ہے. ابو بکر میں تیری عظمت تو قربان جاواں. اللہ پاک نے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ حضرات بڑی فہم و فراست عطا کیتی ہے. حضرت ابو بکر نے قرآن پاک دا مقام سنے آئے تے اکھاں اندروں ہنجو جاری نے آنسو جاری نے. حضرت ابو بکر نالے قرآن پاک دا مقام سن دینے آمینہ دے لال دی زبانی نالے حضرت ابو بکر روئی جان دینے. محبوب پیغمبر دے صحابہ سوال کر دینے حضرات اے ابو بکر نو پتہ نہیں کی ہو گیا ہے. محبوب پیغمبر تے اللہ پاک نے قرآن پاک دا نزول فرمایا ہے. اللہ تے فرما رہے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی. سونے آج دے دن توڑے تے دین اسلام نو مکمل کر دیتا گیا ہے. آج تے خوشی دا دن ہے. اے بڑھا بابا ابو بکر پتہ نہیں کیوں روندا ہے. حضرت ابو بکر فرماندے نے اے میرے یارو میرے ساتھیو گل سنو نا واقعی محبوب پیغمبر تے دین اسلام مکمل ہو گیا ہے. حضرت ابو بکر فرماندے نے عمر یار تو نہیں جاندا اے قرآن پاک دا مقام محبوب پیغمبر دی وفات تے دلالت کردا ہے. اج دین اسلام بھی مکمل ہو گیا ہے تے آمینہ دے لال دی زندگی بھی مکمل ہو گئی ہے. حضرت ابو بکر
پیغمبر روئی جاندے نے اللہ ذوالجلال فرما رہے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی سونے جڑیاں ڈپٹیاں اللہ پاک نے لائیاں سی آج محبوب پیغمبر نے پوریاں کر چھڑیاں نے حضرات 63 سالہ زندگی اندر آمینہ دے لال نے دین اسلام دا کم کیتا حضرات قرآن پاک دا مقام نازل ہویا ہے آؤ اللہ پاک دا تیسرا مقام حضرات قرآن پاک دا تیسرا مقام نوٹ فرماؤ جبرائیل آمینہ دے لال دے سینہ پاک تے قرآن لے کے آئے نے جبرائیل آندے نے سونیوں اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون في دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا حضرات قرآن پاک دا مقام محبوب پیغمبر دے سینہ پاک تے نازل ہویا ہے حضرات حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دا دور ہے حضرت عمر بن خطاب نے حضرات اس طرح بڑے بڑے صحابہ نو جمع فرمایا ہے حضرت عمر فرماندے نے میں تمام صحابہ کو سوال کرنا ماں سوائے حضرت عبداللہ بن عباس تو عبداللہ چوپر روے باقی تمام صحابہ جواب دین حضرت عمر قرآن پاک دا مقام پڑھ دینے او کھڑیاں دے رہن والے آمینہ دے لال دے سینہ پاک دے قرآن نازل ہویا ہے اللہ فرمان دینے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا حضرت عمر فرمان دینے تمام صحابہ منو اس قرآن پاک دی عید دا قرآن پاک دی سورت دا مطلب دا سونا حضرات سورہ نصر کس وجہ تو نازل ہوئی ہے حضرات سورہ نصر دا شان نزول کی ہے حضرات کئی صحابہ نے کی جواب دیتے حضرات کئی صحابہ بول کے آندے نے اللہ پاک نے فتح عطا فرمائیے آمین دے لال کامیابیاں عطا فرمائیاں نے حضرات دے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ چوپنے آندے نے عبداللہ چھوٹی جی عمر حضرت عبداللہ بن عباس دی حضرات 6-7 سال دا بچائے حضرت عبداللہ بن عباس حضرات حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے قرآن پاک دا مقام دوبارہ پڑھیا آندے نے ان تمام صحابہ چپ رہن گے کلا عبداللہ بن عباس جواب دے گا حضرت عمر بن خطاب فرماندے نے اذا جاء نصر اللہ والفتح 10 عبداللہ پہ آ رہا اے قرآن پاک دی سورت دا شان نزول کیے وہ عبداللہ میں تیری عظمت تو قربان جاواں آمینہ دے لال نے دعاواں کیتیاں سن میرے آقا فرماندے نے اللہ اے عبداللہ بن عباس نے مفکر بنا دی حضرات دین دا مبلغ بنا دی اللہ پاک نے دین دی سمجھ عطا فرمائیے سونے چھوٹی جی عمرے تے حضرت عبداللہ بن عباس قرآن پاک دا مقام سن دینے تے اکھاندروں ہنجو جاری نے آنسو جاری نے حضرات تے حضرت عمر بن خطاب فرماندے نے عبداللہ پہ آ رہا رونا کیوں ہے اس صورت دا شان نزول کیے حضرت عبداللہ بن عباس فرماندے نے امیر المومنین اے سورہ نصر آمینہ دے لال دی وفات دے دلالت پہ کر دیے حضرت عمر بن خطاب فرماندے نے عبداللہ پہ آ رہا سچ پہچانے آئی عبداللہ تو سچ کے آئے اے سورہ نصر واقعیتاً آمینہ دے لال دی وفات دے دلالت پہ کر دیے حضرات ادھر میرے آقا حجۃ الوداع ادا پہ کر دینے میرے آقا مناسک حج پہ ادا کر دینے میرے آقا نے آخری حج ادا کیتا ہے تے آقا واپسی آ رہے نے حضرات محبوب پیغمبر حجۃ الوداع تو واپسی تے میرے آقا نے جنت البقیع قبرستان والے واسطے نراز میرے آقا نے دعا فرمائیے حضرات آمینہ دے لال جنت البقیع قبرستان والے واسطے دعا کر کے واپسی آ رہے نے محبوب پیغمبر دے صحابی حضرت ابو سعید خدری آنکھو رضی اللہ
رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو سعید خدری نال نے حضرات میرے آقا نو بخار چڑھنا شروع ہو گیا۔ حضرت ابو سعید خدری فرماندے نے اسا جویں جنت البقیع چوں نکلے آمینہ دے لال نو بخار نے گھیر لے آئے، آمینہ دے لال نو بخار چڑھ گئے آئے۔ حضرت ابو سعید فرماندے نے میں محبوب پیغمبر دے متھے پاک تے ہتھ لایا، میں محبوب پیغمبر دی پیشانی تے ہتھ لایا، میں کیا سونیو میں ابو سعید آنا وا سونیو انج معلوم ہوندا اے جویں تانوں دوواں بندیاں جنہ بخار ہے۔ میرے آقا فرماندے نے ہاں ابو سعید پیاریا واقعی سچ پہچانے آئی۔ میرے آقا فرماندے نے ابو سعید واقعی سچ پہچانے آئی، ابو سعید واقعی اج مینوں دوواں بندیاں جنہ بخار ہے تے نال آمینہ دے لال فرماندے نے ابو سعید جس بندے دا تعلق اللہ پاک نال بہتا ہوندا ہے اللہ پاک بہتا آزماندے نے۔ حضرت ابو سعید خدری فرماندے نے میرے آقا کو ایک صافہ ہے، محبوب پیغمبر نے اپنا صافہ دورہ کر کے آمینہ دے لال دے متھے پاک تے بن دیتا ہے، محبوب پیغمبر دی پیشانی تے بن دیتا۔ میرے آقا چلدے ہیں تیری میری ماں اما جان عائشہ سیدہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ عابدہ زاہدہ متقیہ عالمہ فاضلہ قاریہ حافظہ اما جان عائشہ دے گھر دے اندر تشریف لے آئے نے۔ میرے آقا فرماندے نے عائشہ پیاریے اج مینوں بخار ہو گیا ہے۔ حضرات مومنہ دی ماں فرماندیاں نے حضرات میرے آقا فرماندے نے عائشہ اج میرے سر نو بڑی تکلیف ہے تے مومنہ دی ماں فرماندیاں نے اما جان عائشہ فرماندیاں سونیو اج میرے بھی سر نو درد اللہ خیر ہی کرے۔ محبوب پیغمبر فرماندے نے عائشہ پیاریے اگر تو میری زندگی اندر فوت ہو گئی تے میں محمد تینو کفن بھی آپ دیاں گا، میں تینو حضرات میرے آقا فرماندے نے میں تینو نہلاواں گا بھی آپ، میں تیرا جنازہ بھی آپ پڑھاں گا۔ تے مومنہ دی ماں مسکرا کے بولیاں آندیاں نے سونیو تساں چاندے ہو کہ عائشہ فوت ہو جاوے کہ توڑی زندگی اندر تسی نواں نکاح کرو نمی بیوی آئے۔ آمینہ دے لال مسکرائے نے۔ میرے آقا فرماندے نے عائشہ تے پیار تے محبت دیاں باتاں نے حضرات آمینہ دے لال بڑا پیار کریا کر دے اما جان عائشہ نال سونیاں بڑی عظمت ماں دی حضرات میرے آقا بڑا پیار کر دے ماں عائشہ نال تے ماں عائشہ بھی بڑا پیار کر دی آمینہ دے لال نال۔ حضرات ماں عائشہ فرماندیاں نے میں محبوب پیغمبر دے سینہ پاک تے میں آمینہ دے لال دی پشانی تے ہتھ لایا ہے، میرے آقا نو دوواں بندیاں جنہ بخار ہے۔ مومنہ دی ماں فرماندیاں میں کہ سونے ہو تنو انج معلوم ہو رہا جویں دوواں بندیاں جنہ بخار ہے۔ آقا فرماندے نے عائشہ واقعی سچ پہچانے آئی اج میں محمد نو دوواں بندیاں جنہ بخار ہے صلی اللہ علیہ وسلم۔ حضرات جیڑا بخار چڑھے امامنا حضرات ماں عائشہ فرماندیاں نے اے خو بخار محبوب پیغمبر دی وفات دا سبب بن گیا ہے۔ حضرات جیڑا بخار دا آغاز ہویا ہے حضرات 27-28 سفر نو آغاز ہویا ہے، حضرات 14-15 دن محبوب پیغمبر نو بخار رہا، حضرات 2 دن بھی آئے۔ اللہ پاک نے قرآن پاک دا نزول فرمایا ہے۔ اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ سونیا قرآن پاک دا اگلا مقام نوٹ فرما لے۔ حضرات جڑے بندے محبوب پیغمبر دی وفات دے منکر نے قرآن پاک دا قرآن سن لے، حضرات دا قرآن پاک دی آیتاں نوٹ فرما لے۔ اللہ فرماندے نے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ حضرات محبوب پیغمبر فرما رہے ہیں اللہ جی میرا مرنا بھی توڑے واسطے وے، میرا جینا بھی توڑے واسطے وے۔ قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔
حضرات تیری میری ماں اماں جان عائشہ سیدہ طیبہ فرماندیاں نے او دن بھی آیا ہے محبوب پیغمبر دی بیماری اب ودی جا رہی ہے آمینہ دے لال نو بخار دی شدت ہوندی جا رہی ہے حضرات میرے آقا مسجد دے اندر تشریف لے آئے محبوب پیغمبر نے مغرب دی نماز پڑھائی ہے تے میرے آقا اس طرح ممبر تے حضرات تشریف لے آئے نے میرے آقا فرماندے نے صحابیو اگر میں کسے بندے دا قرضہ دینا ہے تے میں محمد کولو لے سکدا ہے اگر کسے نال ظلم زیادتی کیتی ہے اج میں محمد دی جان حاضر ہے حضرات محبوب پیغمبر دے صحابہ تشریف فرمانے حضرات ایک بندہ کھڑا ہو کے آندا ہے سونیو میں بدلہ لینا چاہنا وا حضرات محبوب پیغمبر فرماندے نے یا سونیا بدلہ لے لے حضرات اے بندہ وددا آمینہ دے لال دے قریب آیا ہے آندا سونیو ایک جگ دے اندر تسا محبوب پیغمبر سونیو تسا صفا بیٹھی کرواندے سو تسا میرے پیڑ تے چھڑی ماری سی آندا سونیو اج میں بدلہ لینا چاہنا آمینہ دے لال نے چھڑی چکی حضرات اس بندے نو پکڑائیے حضرات صحابی نو پکڑائیے حضرات صحابی بول کے آمنا سونیو جدو تسا میں نو چھڑی ماری سی تے میرے جسم تے میرے پیڑ تے کمیز نہیں سی آمینہ دے لال نے کمیز بھی اتار دیتا ہے حضرات صحابی محبوب پیغمبر دا جانسار آمینہ دے لال دے سینہ پاک نل چمٹ گیا ہے محبوب پیغمبر دے حضرات دو مکندیاں دے درمیان ختم نبوت حضرات مور نبوت دے حضرات صحابی آمینہ دے لال دی مور نبوت نو چمنا شروع کر دیندہ ہے آندہ سونیو اے تا میں نکمے نے بہانہ بنایا سی سونیو میں چاہنا وہ آخری وار میرا جسم توڑے جسم نہ لگ جائے حضرات میرے آقا مغرب دی نماز پڑھا کے کر دے اندر تشریف لے آئے نے مومنہ دی ماں عائشہ بیان کر دیا نے محبوب پیغمبر دی طبیعت حضرات دن با دن زیادہ خراب ہوندی جا رہی ہے حضرات 27-28 سفر نو محبوب پیغمبر نو بخار ہوئے آئے سونے آجو ویلا بھی آگے آئے مومنہ دی ماں فرماندیاں نے حضرات اس طرح نماز دا ٹائم ہو گیا ہے تے محبوب پیغمبر نو غشی تاری ہو گئی ہے میرے آقا بے ہوش ہو گئے نے بخار نائے عائشہ فرماندیاں نے میرے آقا نے اعلان فرمایا ہے میرے آقا فرماندے نے صحابیو مینوں 7 کنویاں دا پانی لے آندا جائے محبوب پیغمبر دے صحابہ دوڑے نے حضرات 7 کنویاں دا پانی لے آندا گیا آمینہ دے لال نے غسل فرمایا ہے میرے آقا نے غسل کیتا ہے مومنہ دی ماں عائشہ فرماندیاں نے حضرات 7 کنویاں دا پانی لے آندا گیا آمینہ دے لال نے غسل فرمایا ہے لیکن میرے آقا دی طبیعت حضرات خراب ہوندی جا رہی ہے عائشہ بیان کر دیا نے نماز دا وقت ہو گیا ہے تے حضرت بلال آنکھو رضی اللہ تعالیٰ عنہ حضرات اس طرح دروازے تے آئے نے محبوب پیغمبر دا دروازہ کھٹکھٹایا ہے حضرات مومنہ دی ماں عائشہ فرماندیاں نے میرے آقا نے اٹھنا چاہیا لیکن پھر بے ہوشی طاری ہو گئی ہے حضرات میرے آقا بے ہوش ہو گئے نے حضرات ماں عائشہ فرماندیاں نے میں اس طرح پانی دیاں پٹھیاں گلیاں کر کے آمینہ دے لال دے متھے تے پھیر دی میں محبوب پیغمبر نو سورہ ناس پڑھ کے دم کر دی میں سورہ فلق پڑھ کے آمینہ دے لال تے دم کر دی نالے اللہ پاک کے دعا ماں کر دی اللہ سونیاں میرے محمد نو شفا ماں دے دے اللہ میرے محمد نو شفا ماں دے دے صلی اللہ علیہ وسلم عائشہ بیان کر دیا نے حضرت بلال باہر کھڑے نے میرے آقا تے بے ہوشیاں تاری نے حضرات تھوڑی دیر گزریے محبوب پیغمبر نو فاقہ ہوئے آئے تے میرے آقا فرماندے نے عائشہ پہ آ رہی ہے کیا جماعت ہو گئی ہے یا کوئی نہ حضرات عائشہ فرماندیاں نے سونیوں جماعت کوئی نہیں ہوئی صحابہ توڑے انتظار اندر نے صحابہ توڑے انتظار پہ کر دینے عائشہ فرماندیاں نے میرے آقا نے اٹھنا چاہیا سونیاں پھر محبوب پیغمبر تے بے ہوشی طاری ہو گئی ہے حضرت بلال باہر کھڑے نے رضی اللہ تعالیٰ عنہ محبوب پیغمبر تے انتظار پہ کر دینے
نے محبوب پیغمبر تے حضرات دوسری مرتبہ بے ہوشی تاری ہو گئی ہے تے مومنہ دی ماں عائشہ فرماندیاں نے میں آمینہ دے لال نو پٹیاں پیا کر دیاں میں محبوب پیغمبر نو دم پیا کر دیاں حضرات پھر فاقہ ہویا محبوب پیغمبر نے وضو فرمایا ہے میرے آقا فرماندے نے عائشہ پیار یہ کیا جماعت ہو گئی ہے یا کوئی نہ مومنہ دی ماں عائشہ فرماندیاں نے سونیوں جماعت کوئی نہیں ہوئی صحابہ توڑا انتظار پیا کر دینے صحابہ توڑا انتظار پیا کر دینے عائشہ فرماندیاں نے میرے آقا نے تیسری مرتبہ اٹھنا چاہیا محبوب پیغمبر تے پھر بے ہوشی تاری ہو گئی ہے حضرات تھوڑی دیر گزری آمینہ دے لال نو فاقہ ہویا میرے آقا فرماندے نے عائشہ جماعت ہو گئی ہے یا کوئی نہ عائشہ فرماندیاں سونے ہو صحابہ تو انتظار پیا کر دینے میرے آقا فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس میرے آقا فرماندے نے عائشہ ابو بکر نو کو جماعت کروائے مومنہ دی ماں فرماندیاں میں کیا سونے ہوں میرے بابا ابو بکر بڑے نرم دل نے تساں حضرت عمر نو کو جماعت کروائے میرے آقا فرماندے نے عائشہ پیاریے جو میں محمد نے آرڈر دیتا ہے آج اگر مصلی رسول دا وارث بنے گا آمینہ دے لال دے مشن دا وارث بنے گا تے میرا یار ابو بکر بنے گا میرے آقا فرماندے نے مرو ابا بکرن فلیصلی بالناس میرے آقا فرماندے نے عائشہ ابو بکر نو کو جماعت کروائے حضرات حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پیغام ملے آئے کہ آمینہ دے لال دی طبیعت زیادہ خراب ہو گئی ہے محبوب پیغمبر نے فرمایا ہے آج میرے مصلی دا وارث بنے گا میرا یار ابو بکر بنے گا سونے آؤ دن بھی آیا حضرت ابو بکر صدیق مصلی رسول تے آگے نے حضرت ابو بکر جماعت پہ کروان دینے محبوب پیغمبر دے صحابہ تشریف فرمانے حضرات نماز دی ادائیگی پہ ہو رہی ہے میرے آقا نے ماں عائشہ دے حجرے دی حضرات اس طرح پردہ ہٹایا ہے نبی پاک دے صحابہ بیان کر دینے آمینہ دے لال نے چاتی ماری ہے میرے آقا نے بیکھے آئے محبوب پیغمبر دے صحابہ نماز پہ ادا کر دینے میرے آقا بڑے ہی خوش ہوئے نے محبوب پیغمبر بڑے ہی خوش ہوئے اللہ پاک دا شکریہ ادا کر دینے اللہ سونیاں میرا مشن جاری ہے میرا یار ابو بکر جماعت بیا کروا رہے آئے حضرات تے مومنہ دی ماں عائشہ بیان کر دیا نے آمینہ دے لال نو فاقہ ہوئے آئے تے میرے آقا تر پہنے چل دیا آمینہ دے لال مسجد اندر تشریف لے آئے نے حضرات نبی کائنات دے صحابہ بیان کر دینے حضرات مسجد نبوی نور المنور ہو گئی ہے آمینہ دے لال دی آمد نال حضرات مسجد نبوی چمک اٹھی ہے ہر پاس نور ہی نور ہو گیا ہے ہر پاس روشنی ہو گئی ہے حضرات حضرت ابو بکر صدیق نے حضرات اس طرح پیچھے ہٹنا چاہیا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اشارہ فرمایا ہے میرے آقا فرماندے نے ابو بکر یار رک جا جماعت نو جاری رکھ حضرات میرے آقا حضرت ابو بکر صدیق دے حضرات کھبے پاسے بیٹھ جاندے نے آمینہ دے لال نے جماعت کروانا شروع کیتی ہے حضرات میرے آقا دے پیچھے ابو بکر پہ نماز پڑھ دائے حضرات حضرت ابو بکر دے پیچھے تمام صحابہ نماز پہ پڑھ دینے محبوب پیغمبر نے جماعت کروائی ہے حضرات نماز مکمل ہو گئی ہے تے میرے آقا دی طبیعت زیادہ خراب ہو گئی ہے حضرت علی آنکھو رضی اللہ تعالیٰ عنہ تے محبوب پیغمبر دے صحابی حضرت فضل بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے محبوب پیغمبر نو اس طرح کندھا دیتا ہے ایک پاس شیر خدا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نے ایک پاس حضرت فضل بن عباس نے نبی کائنات دے صحابہ بیان کر دینے آمینہ دے لال تے کمزوری نیچا گئی ہے محبوب پیغمبر دے پاؤں زمین دے ذرات کذرا لکیٹاں بنائے جا رہے نے آمینہ دے لال دے پیر کسیڑ دے جا رہے نے محبوب پیغمبر دے صحابہ نے بڑے پیار تے محبت دے نال آمینہ دے لال نو ماں عائشہ دے حجرہ اندر پہنچایا ہے
حضرات ماں عائشہ دے حجرہ اندر میرے آقا تشریف لے آئے نے تے مومنان دی ماں نے حضرات سنا ہاتھ اٹھائے نے آمینہ دے لال واسطے دعا پیا کر دیئے نالے مائشہ قرآن دیاں ایتاں پڑھ کے آمینہ دے لال نو دم پیا کر دیئے میرے آقا فرماندے نے عائشہ پیاریے دمان دے ٹائم چلے گئے نے میرے آقا فرماندے نے عائشہ بس کر جا نہیں عائشہ بس کر جا ہن دمان دے ٹائم چلے گئے نے امی عائشہ نے ہاتھ چکے مانگ دی دعاواں ماں عائشہ نے ہاتھ چکے امی عائشہ نے ہاتھ چکے تے مانگ دی دعاواں اللہ میرے محمد تائیں دے دے شفاواں پر حکم میرے اللہ دا ٹلنے نہ والا سی میرے آقا پڑھ دے اللہم بالرفیق الاعلی سی 12 ربیع دی صبح نور اجالا سی 12 ربیع دی صبح نور اجالا سی میرے آقا پڑھ دے اللہم بالرفیق الاعلی سی ہتھاں وچ ہاتھ آ گئے نور الہدا دے بس کرنی عائشہ ویلے لنگ گئے دعا دے ہتھاں وچ ہاتھ آ گئے نور الہدا دے بس کرنی عائشہ ویلے لنگ گئے دعا دے پر حکم میرے اللہ دا ٹلنے نہ والا سی میرے آقا پڑھ دے اللہم بالرفیق الاعلی سی ماں عائشہ فرماندیاں نے میرے آقا فرماندے نے عائشہ میری پیاری بیٹی فاطمہ نو بلایا جائے ماں عائشہ نے پیغام بھیجیا حضرات محبوب پیغمبر دی لگتے جگر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ بلایا گیا ہے میرے آقا دی لگتے جگر آئیے حضرات حسنین کریمین بھی آئے نے میرے آقا کدی حسن پاک نو چم دینے کدی حسین پاک نو چم دینے حضرات تے بی بی فاطمہ فرماندیاں نے میں اپنے بابا محمد سلام متھے تے ہاتھ رکھے آئے تے میں کاریاں کارابا ہائے میرے بابا دیاں بے چہنیاں ہائے میرے بابا دیاں بے چہنیاں ہائے میرے بابا دیاں بے چہنیاں حضرات ادھروں اس طرح دروازے تے دستخط ہوئیے حضرات محبوب پیغمبر دی لگتے جگر سیدہ فاطمہ بیان کر دیاں نے میں دوڑ دی ہوئی باہر گئیاں میں باہر ویکھے آئے کوئی بندہ بھی نظر نہیں آندا حضرات کوئی بشر نظر بھی نہیں آندا لیکن دروازہ کھٹکھٹا آئے حضرات ادھروں جبرائیل آئے نے آمینہ دے لال دے سرانے آن کے جبرائیل بیٹھ گئے نے میرے آقا فرماندے نے جبرائیل کی لے کے آیا ہے جبرائیل کی پیغام لے کے آیا ہے جبرائیل آندے نے سونیوں اسرائیل آیا ہے بعد دروازے تے دستخط دین والا کوئی عربی نہیں کوئی بدو نہیں بلکہ اللہ دا بھیجیا فرشتہ اسرائیل سونیوں توڑے کو اجازتاں پیا منگ دائے جبرائیل محبوب پیغمبر دے سرانے بے کے آمینہ دے لال کو لو پوچھ دینے سونے ہو اللہ پاک دی ملاقات نو پسند کرو گے یا کوئی نہ حضرات ایسا نبی جنہوں اللہ پاک نے اجازت دیتی آمینہ دے لال نو اللہ پاک نے فرمایا ہے اگر محبوب پیغمبر چان ساری زندگی آمینہ دے لال زندہ رہن لیکن میرے آقا فرماندے نے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی میں اللہ پاک دی ملاقات نو پسند کرنا ماں حضرات سیدہ فاطمہ فرماندیاں نے میں اپنے بابا دے سرانے بیٹھیاں میں کہہ رہیاں ہائے میرے بابا دیاں بے چینیاں میرے آقا فرماندے نے فاطمہ بیٹی رو مت میرے آقا فرماندے نے فاطمہ آج تیرے بابا دیاں بے چین
بےچینیاں ختم ہو جان گیاں اج تیرے ابو نو لوگ پتھر نہیں مارن گے میرے آقا فرماندے نے فاطمہ پیاریے اج تیرے بابا نو مکے اندروں نہیں کڈیا جائے گا فاطمہ اج تیری میری جدائی دا دن آ گیا ہے حضرات سیدہ فاطمہ فرماندیاں نے آمینہ دے لال نے فرمایا ہے میرے آقا فرماندے نے بیٹی فاطمہ کن نزدیک کر حضرات سیدہ فاطمہ فرماندیاں نے میں اپنا کن اپنے ابو جان دے منہ دے نال لایا ہے آمینہ دے لال دے ہونٹا نال لایا ہے سونیا مینوں وقت اجازت نہیں دیندا ورنہ میں محبوب پیغمبر دی وفات النبی حضرات ایک تو تجھے تک بیان کردہ لیکن ٹائم قریب ہو گیا ہے حضرات میں شارٹ کٹ بیان کرنا چاہنا حضرات سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے میرے آقا فرماندے نے عائشہ بیٹی رو مت قیامت دا دن ہوئے گا نہیں بیٹی فاطمہ رو مت قیامت دا دن ہوئے گا فاطمہ بیٹیے سب تو پہلا میری ملاقات میرے کرانے وچوں تیری میرے نال ہوئے گی میرے آقا فرماندے نے فاطمہ بیٹیے رو مت قیامت دا دن ہوئے گا جدو لوگ قبر اندروں اٹھائے جان گے میرے آقا فرماندے نے فاطمہ سب تو پہلی ملاقات میری تیرے نال ہوئے گی حضرات تے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے میرے آقا فرماندے نے فاطمہ بیٹیے میرے پھلاں دا خیال کری میرے حسنین کریمین دا خیال کری میرے آقا فرماندے نے اے حسن حسین جنتی شہزادے نے جنتی نواباں دے نواب نے میرے آقا فرماندے نے بیٹی فاطمہ میرے دوواں نواسیاں دا خیال کری میرے پھلاں دا خیال کری ادھر ماں عائشہ بیان کر دیا نے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا سر مبارک ماں عائشہ دی گود اندرے حضرات ماں عائشہ دا ویر حضرات حضرت عبد الرحمن رضی اللہ تعالیٰ نو گھر دے اندر آئے نے ماں عائشہ دے حجرے اندر آئے نے حضرات ماں عائشہ بیان کر دیا نے میرے آقا نے اس طرح ہونٹ ہلائے نے میرے آقا نے اشارہ فرمایا ہے میرے آقا نے تبسم فرمایا ہے میرے آقا فرماندے نے عائشہ پیاریے مینوں مسواک دی لوڑ ہے حضرات تے ماں عائشہ دے ویر حضرت عبد الرحمن بن ابی بکر دے ہاتھ دے اندر مسواک ہے میں عائشہ فرمان دیئے میں اپنے ویر عبد الرحمن کو مسواک لئیے میں اس طرح آمینہ دے لال نو پیش کیتی ہے میرے آقا نے منہ اندر رکھیے لیکن میرے آقا چبا نہیں سکے میرے آقا فرمان دے نے عائشہ پیاریے مینوں مسواک نرم کر کے دے ماں عائشہ فرمان دیا نے میں مسواک اپنے منہ اندر ڈالیے میں اپنے دنداں دے نال مسواک نو نرم کیتا ہے تے آمینہ دے لال نو پیش کیتی ہے میرے آقا نے مسواک فرمائیے حضرات میرے آقا نے مسواک فرمائیے ماں عائشہ بیان کریا کر دی ماں عائشہ بعد اندر کیا کر دی حضرات اماں جان عائشہ بیان کریا کر دیا لوگو میں عائشہ او عائشہ ماں میں عائشہ او عظمت والی عائشہ ماں حضرات اماں جان عائشہ نو اللہ پاک نے شان عطا فرمائیاں نے اماں جان عائشہ بعد دے اندر بیان کریا کر دیا لوگو آخری وقت آمینہ دے لال دا لواب تے میں عائشہ دا لواب بھی کٹھا ہو گیا ہے میرے آقا نے مسواک فرمائیے حضرات ماں عائشہ بیان کر دیا نے میریاں نظراں آمینہ دے لال دے چہرہ پاک دے نے تے میرے آقا نے اس طرح آسمان وال ہاتھ اٹھائے نے میرے آقا دیاں نظراں آسمان وال نے سونیاں جڑا مکے اندر محبوب پیغمبر تشریف لے کے آیا ہے تے مکہ روشن ہو گیا ہے میرے آقا مدینے اندر تشریف لے آئے اللہ پاک نے یسرب نو مدینہ تے مدینہ تو رسول بنا چھڑے آئے آج آمینہ دلہ دنیا کائنات تو جا رہے نے ماں عائشہ بیان کر دیا نے حضرات میرے آقا دیا نظران آسمان والنے تے ہاتھ بھی آسمان وال اٹھے نے میرے آقا دعا پیا کر دینے اللہم بالرفیق الاعلی
اللہم بالرفیق الاعلی، اللہ میں تیری ملاقات نو پسند کرنا ماں۔ عائشہ بیان کر دیے، اما عائشہ فرماندیاں میں عائشہ نو پتہ ہی نہیں چلیا، آمینہ دے لال دے ہاتھ آستہ آستہ زمین تے آ گرے نے، محبوب پیغمبر دی حضرات روح قبض ہو گئی ہے، میرے آقا جنتاں دے مہمان بن گئے نے۔ عائشہ بیان کر دیاں نے میں اس طرح میں اپنے حجرے دا دروازہ پیچھے اٹھایا ہے، محبوب پیغمبر دے صحابہ تشریف فرمانے، میں عائشہ فرماندی ہیں میں اچھی آواز نل کے یا نبی دیو یارو، او نبی دیو صحابیو، آج محبوب پیغمبر دنیا کائنات تو چلے گئے نے، آمینہ دلہ دنیا کائنات نو چھٹ گئے نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سونیاں کسی علاقے دے اندر موجود نے، حضرات ایک بکریاں دا چرواہا کدی ڈگ دائے کدی اٹھ دائے تے اکھاں اندروں ہنجو جاری نے۔ حضرت ابو بکر فرماندے نے او بکریاں دے چرواہیا تینوں کی ہو گیا ہے، تیریاں اکھاں اندروں ہنجو کیوں نے، آنسو کیوں نے، رونا کیوں ہے؟ آندہ ابو بکر یار تونوں نہیں پتا آج آمینہ دے لال دنیا کائنات تو انتقال کر گئے نے، محبوب پیغمبر سانو چھڑ کے چلے گئے نے۔ حضرت ابو بکر صدیق نے سنیا، حضرات اپنے گھوڑے تے سوار ہوئے نے، حضرت ابو بکر صدیق فرماندے نے میں اس طرح اپنے گھوڑے نو دوڑایا ہے، دوڑاندیاں میں اپنی بیٹی عائشہ دے حجرہ پاک اندر آیا ماں، حضرات میرے آقا تے دو چادراں، حضرات یمنی چادراں سفید رنگ دیاں چادراں آمینہ دے لال دے اتے دیتیاں نے، حضرات حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں اس طرح چادر پیچھے ہٹا کے آمینہ دے لال دا بوسا لے آئے، میں محبوب پیغمبر دا متھے پاک چمے آئے، نالے میں کہ سونیوں توڑے تے دو موتاں نہیں آنیاں، سونیوں ایک موت آنی سی تساں چلے گئے ہو۔ حضرات مکہ مدینے اندر کہرام مچ گیا ہے، سونیاں منو ایمان نل دسنا، حضرات تیرے بقول تیری تاریخ دے مطابق تیرے علماء دے فتوے دے مطابق میں نکمہ سوال کرنا چاہنا، حضرات میں کوئی فتوہ نہیں لا رہا، حضرات میں کوئی فتنہ نہیں پھیلا رہا، بلکہ میں نکمہ ان علماء دی جماعت کو سوال کرنا چاہنا، میں نکمے دا سوال ہے حضرات بقول تیرے 12 ربیع دی صبح محبوب پیغمبر دنیا کائنات تو تشریف لے گئے، حضرات تو چنڈیاں لائے، تو محبوب پیغمبر دا جشن ملائے، تو آمینہ دے لال دا حضرات نام لکھ کے کیک تے سونیاں چھریاں چلائیں، مینوں ایمان نال دس حضرات کیڑے منہ نال چنڈیاں لانا ہے سونیاں، حضرات اج منوں بھی خوشی ہے، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا ربیع الاول دے مہینے اندر تشریف لے کے آئے، میں نکمے نوں بھی خوشی ہے، پر سونیاں منوں ایمان نال دسنا حضرات جس دن تو خوشی کرنا ہے میری ماں عائشہ روندی نظر آندی ہے، حضرات سیدہ فاطمہ روندیاں نظر آندیاں نے، حسنین کریمین روندے نظر آندے نے، حضرت بلال لکھو رضی اللہ تعالیٰ عنہ روندے نظر آندے نے، حضرات محبوب پیغمبر دے صحابہ حضرت عمر بن خطاب فرماندے نے، حضرت عمر بن خطاب حضرات محبوب پیغمبر دے صحابی حضرت عمر بن خطاب نے اپنی تلوار نیام چو کڈیے، آندے نے جیڑا بندہ کہے گا محبوب پیغمبر دنیا کائنات تو چلے گئے نے، میرے آقا فوت ہو گئے نے، میں عمر اپنی تلوار دے نال اس بندے دی گردن تن تو جدا کر دیاں گا۔ محبوب پیغمبر دے صحابہ نے حضرات حضرت ابو بکر صدیق نو آکے آئے، ابو بکر یار اے عمر کنج دیاں گلاں کر دے، آمینہ دے لال تے دنیا کائنات تو چلے گئے نے، حضرات حضرت ابو بکر صدیق نے ویکھے آئے کہ عمر دے جذبات بے قابو نے، حضرات محبوب پیغمبر دے یار غار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرات چل دیاں اس طرح محبوب پیغمبر دے حضرات منبر تے تشریف لے آئے نے، تے حضرت ابو بکر صدیق فرماندے نے وما محمد
إلا رسول قد خلت من قبله الرسل وفإن مات أو قتل انقلبتم على أعقابكم. حضرت ابو بکر صدیق فرماندے نے اے صحابہ دی جماعت، اے میرے یارو سن لو، جڑا بندہ محبوب پیغمبر دی پوجا کردا سی آمینہ دے لال چلے گئے نے، جڑا بندہ اللہ پاک دی پوجا کردا ہے اللہ پاک ہے نے، اللہ پاک موجود نے. حضرات حضرت عمر بن خطاب نے جدو ایک قرآن پاک دا مقام سنے آئے وما محمد الا رسول قد خلت من قبل الرسول. حضرت عمر بن خطاب فرماندے نے میں لڑکھڑا کے زمین تے ڈگ گیا ماں. حضرت عمر تے بے ہوشیاں طاری ہو گئیاں. سونے اج او عمر محبوب پیغمبر دی وفات دا سن کے سونے بے ہوش ہو گیا ہے. حضرات جڑا عمر اینی جرت رکھن والا، حضرات جدو اسلام قبول کیتا ہے تے میرا عمر اپنی تلوار لے کے باہر آیا ہے، لوگاں نو اعلان کیتا ہے کوئی مائی دلال میں عمر نال مقابلہ کرن والا. سونے جو او عمر تے بھی بے ہوشیاں طاری ہو گئیاں نے تے ماں عائشہ بیان کر دیاں نے او دن بھی آیا صحابہ دے اندر اختلاف ہو گیا ہے آمینہ دے لال نو دفنانا کتے وے، محبوب پیغمبر دی قبر کتے بنانی وے. حضرات کوئی صحابی کتے مشورہ دے رہے آئے تے حضرت ابو بکر صدیق فرماندے نے او میرے او یارو، او میرے او ساتھیو گل سن لو، میں آمینہ دے لال دی زبانی سنیا سی، میرے آقا نے فرمایا سی، میرے آقا فرماندے نے ابو بکر یار جیڑا نبی جتھے فوت ہو جائے اندہ مدفن ہوتے ہویا کرتا ہے. حضرات معاشہ بیان کر دیا نے محبوب پیغمبر دی قبر میرے حجرے اندر کھودی گئی. آمینہ دے لال دا جنازہ کس طرح پڑھیا گیا ہے. حضرات محبوب پیغمبر دے صحابہ بڑی تعداد اندر موجود نے، 10 صحابہ آندے تے آمینہ دے لال تے درود پڑھ دیتے چلے جاندے. اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید. حضرات معاشہ بیان کر دیاں 10 صحابہ آندے درود پاک پڑھ دے آمینہ دے لال تے درود پڑھ دے تے چلے جاندے. اس طرح محبوب پیغمبر دا جنازہ پڑھیا گیا. پھر آمینہ دے لال نو ماں عائشہ دے حجرہ پاک اندر دفن کر دیتا گیا. حضرات جڑا نبی جو مشن لے کے آیا، حضرات اللہ پاک نے فرمایا حجت الوداع دے موقع تے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی. سونیو آج دے دن توڑے تے دین اسلام نو مکمل کر دیتا گیا ہے. حضرات محبوب پیغمبر فرمایا کر دے میرا جینا میرا مرنا اللہ رب رحمان واسطے. قل ان صلاتی، محبوب پیغمبر دی نماز اللہ پاک واسطے. قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین. میں نکمہ دعا گو ہاں کہ اللہ ذوالجلال سانو صحیح معنیاں دے اندر محبوب پیغمبر دے نال پیار کرنے والا بنائے. اللہ ذوالجلال سانو صحیح معنیاں دے اندر حضرات محبت مصطفیٰ عطا فرمائے صلی اللہ علیہ وسلم. جتھے محبوب پیغمبر لیٹے نے آمینہ دے لال دے دیگر صحابہ لیٹے نے میں نکمہ کو حضرات دعا کرنا اللہ تمام صحابہ دیاں قبران تے اور آمینہ دے لال دی قبر تے اللہ کروڑا رحمتان دے نزول فرمائے. اللہ درود و سلام دی بارش دے نزول فرمائے. آمین ثم آمین. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین.